پاکستان دی کوششاں نال امریکہ تے ایران دے درمیان جنگ بندی توں بعد جیہڑا اوہ مذاکرات دا سلسلہ ہن وی جاری ہے تے مستقل جنگ بندی سمیت نیوکلیئر ڈیل لئی کوششاں جاری نیں۔ اسلام آباد وچ دسیا جا رہیا ہے کہ اک واری فیر جیہڑا ہے اوہ مذاکرات منعقد ہون جا رہے نیں، اور امریکہ دے صدر ڈونلڈ ٹرمپ نے ایہہ کہیا ہے کہ ایران دے خلاف جاری جنگ جیہڑا ہے اوہ جلد ختم ہون دے قریب ہے تے حالات تیزی نال کسے معاہدے والے پاسے ودھ رہے نیں۔ ایران نے تصدیق کیتی ہے کہ جنگ بندی تے اسلام آباد مذاکرات توں بعد جیہڑا ہے اوہ پیغامات دا تبادلہ وی جاری ہے۔ پاکستانی ثالثی دے ذریعے رابطے برقرار نیں تے مکمل جنگ بندی لئی وی ساڈی گل بات مزید وی متوقع ہے۔ اسماعیل بقائی، جیہڑا کہ وزارت خارجہ دے ترجمان نیں ایران دے، انہاں نے انکشاف کیتا ہے کہ پاکستان دے ذریعے امریکہ نال ساڈا پیغامات دا تبادلہ ہو رہیا ہے، جیہڑا کہ سفارتی رابطیاں دا اک حصہ ہے۔ ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دا ایہہ کہنا سی کہ اسلام آباد وچ ہون والے مذاکرات تے جنگ بندی توں بعد دوواں ممالک دے درمیان متعدد پیغامات دا تبادلہ ہویا ہے۔ انہاں نے پریس بریفنگ کیتی، جیہدے وچ انہاں دسیا کہ گزشتہ اتوار توں رابطیاں دا سلسلہ جاری ہے تے پاکستان دے ذریعے بہت سارے پیغامات دا تبادلہ ہویا ہے۔ انہاں دے مطابق ایران نوں پاکستانی ثالثاں دے ذریعے مسلسل پیغامات موصول ہو رہے نیں۔ ایران دا موقف اس معاملے وچ بڑا واضح ہے۔ اسماعیل بقائی نے کہیا کہ پیغامات دے اس تبادلے دے دوران اک قوی امکان ہے کہ پاکستان دا اک وفد ایران دا دورہ کرے گا تاکہ مذاکراتی عمل نوں اگے ودھایا جا سکے۔ انہاں نے واضح کیتا کہ آئندہ ہون والے مذاکرات مکمل جنگ بندی حاصل کرن لئی ہون گے۔ ترجمان نے ایہہ وی کہیا کہ ایران لبنان دی مزاحمت دی حمایت توں پچھے نہیں ہٹے گا اور خطے وچ کسے وی قسم دی مداخلت قبول نہیں کیتی جائے گی۔ انہاں نے ایہہ وی کہیا کہ ایران آبنائے ہرمز دا پاسبان تے نگہبان ہے تے اپنے علاقائی کردار تے کوئی سمجھوتہ نہیں کرے گا۔ اسماعیل بقائی نے کہیا کہ ایران ہمیشہ ایہہ موقف رکھدا ہے کہ جوہری افزودگی دے معاملے تے گل بات ہو سکدی ہے، تاہم عالمی حقوق دی بنیاد تے ایران دے حقوق تے کوئی سمجھوتہ نہیں کیتا جائے گا۔ انہاں نے اس خبراں نوں وی مسترد کیتا کہ ایران جیہڑا ہے اوہ چند دناں وچ ایٹمی ہتھیار بنان دی صلاحیت رکھدا ہے۔ انہاں نے کہیا کہ ایسے دعوے بے بنیاد تے گمراہ کن نیں۔ ترجمان دے مطابق ایران سفارتی ذرائع توں مسائل دا حل چاہندا ہے تے خطے وچ امن تے استحکام لئی گل بات دا عمل جاری رکھا جائے گا۔ ایران دی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے ایہہ وی انکشاف کیتا کہ پاکستان دے ذریعے امریکہ نال پیغامات دا تبادلہ ہو رہیا ہے، جیہڑا کہ انہاں سفارتی معاملات دا حصہ ہے۔ اچھا، مزید انہاں دا ایہہ کہنا سی کہ مذاکرات جیہڑے ہن ہون گے، اوہ ہون گے جنگ بندی واسطے، مستقل جنگ بندی واسطے، اور آبنائے ہرمز دا جیہڑا معاملہ ہے، اوہدے اتے انہاں گل بات کیتی۔ اور انہاں نے اک ہور وی مزید گل کیتی کہ خامنہ ای دا جیہڑا قتل ہے، اوہ امریکہ دے ریکارڈ تے اک بدنما داغ ہے، اور IAEA نے وی تسلیم کیتا ہے کہ جی اسی ایٹم بم نہیں بنا رہے۔ اچھا، امریکی نشریاتی ادارہ ہے جناب فاکس نیوز، انہاں نوں جیہڑا ہے دتے گئے اک انٹرویو وچ صدر ٹرمپ نے کہیا کہ میرا خیال ہے کہ جنگ جیہڑا ہے اوہ ختم ہون والی ہے اور ایہہ معاملہ بڑا ہی قریب ہے۔ انہاں دے اس بیان دا اک کلپ جیہڑا ہے اوہ امریکی میڈیا تے بڑا وائرل ہو رہیا ہے۔ صدر ٹرمپ نے کہیا کہ آؤن والے دناں وچ صورتحال ہور واضح ہو جائے گی، تاہم انہاں دے مطابق ایران معاہدہ کرن وچ شدید دلچسپی رکھدا ہے۔ انہاں نے کہیا کہ میرا خیال ہے کہ اوہ بہت بری طرح جیہڑا ہے اوہ بہت ہی ایکسائٹڈ نیں جیہڑا ہے اوہ معاہدہ کرن واسطے۔ اپنے بیان وچ امریکی صدر نے اک واری فیر دعویٰ کیتا کہ جے امریکہ ایران دے خلاف جنگ نہ کردا تاں ایران ہن تائیں جوہری ہتھیار جیہڑا ہے اوہ حاصل کر چکا ہوندا۔ انہاں دا کہنا سی کہ امریکی کارروائیاں ایران دے جوہری عزائم نوں روکن وچ جیہڑا ہے اوہ اہم کردار ادا کر رہیاں نیں۔ خبر ہے کہ پاکستان اور جیہڑے ثالث ممالک نیں، اوہ کوشش کر رہے نیں کہ 21 اپریل نوں جیہڑی جنگ بندی ہو رہی ہے، اوہدے خاتمے توں پہلاں جیہڑا ہے امریکہ تے ایران دے درمیان مذاکرات دا اک ہور دور جیہڑا ہے اوہ منعقد ہو جاوے، تاکہ باقی جیہڑے اختلافات یا ڈیڈ لاک دے معاملات رہ گئے سن، انہاں نوں دور کیتا جا سکے۔ بین الاقوامی میڈیا دی اس طرح دی رپورٹس آ رہیاں نیں کہ دوواں فریق جیہڑا ہے اوہ جلد دوبارہ مذاکرات جیہڑا ہے اوہ کر سکدے نیں۔ رائٹرز، CNN، ایسوسی ایٹڈ پریس، بلومبرگ، انہاں دے جتنے وی تساں خبراں ویکھو تاں اس قسم دے ادارے جیہڑے نیں اوہ رپورٹ کر رہے نیں کہ اسلام آباد مذاکرات وچ معاہدے تے اتفاق نہ ہون دے باوجود دوواں ممالک دے درمیان جیہڑی گل بات ہے اوہ مکمل طور تے ختم نہیں ہوئی تے ہن وی پیغامات دا براہ راست تبادلہ ہو رہیا ہے۔ اسلام آباد وچ مذاکرات دا اک دور ایہہ سارے دس رہے نیں کہ بہت جلد متوقع۔ رائٹرز ایہہ کہہ رہیا ہے کہ اک امریکی عہدیدار نے کہیا کہ امریکہ تے ایران دے درمیان رابطہ جاری ہے تے کسے معاہدے تے پہنچن دی کوشش وچ پیش رفت ہو رہی ہے۔ بلومبرگ ایہہ دس رہیا ہے کہ ذرائع کہندے نیں کہ امریکہ تے ایران طویل مدتی جنگ بندی لئی مذاکرات دے اک ہور براہ راست دور دے انعقاد تے گل بات کر رہے نیں۔ اس حوالے نال سی این این ایہہ لکھ رہیا ہے کہ مذاکرات نال واقف اک سورس دے مطابق ٹرمپ انتظامیہ اندرونی طور تے ایرانی حکام نال ممکنہ دوجی جیہڑی براہ راست ملاقات دے تفصیلات تے غور کر رہی ہے۔ ایہہ ساری صورتحال ہے جناب، اوہدے وچ تہانوں ویکھن نوں ملے گا کہ اج ساڈے وزیراعظم پاکستان، جیہڑے کہ تہانوں نظر آ رہے کہ ساڈے فیلڈ مارشل سید عاصم منیر اور وزیراعظم پاکستان اس سارے معاملے چ بڑا اہم کردار ادا کر رہے نیں۔ جناب، وزیراعظم پاکستان شہباز شریف صاحب خطے دے اہم ممالک دا اک اہم دورہ کر رہے نیں، جتھے اوہ حالیہ سفارتی تے دوست معاملات تے دوست ممالک نال مشاورت کرن گے۔ ذرائع دس رہے نیں کہ سب توں پہلاں شہباز شریف صاحب جیہڑے نیں اوہ سعودی عرب وچ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نال ملاقات کرن گے تے اس دوران دوواں رہنماواں دے درمیان علاقائی تے عالمی صورتحال سمیت اسلام آباد تے جیہڑی مذاکرات ہوئی ہے، اوہدی وی گل بات ہوئے گی۔ اس دے بعد وزیراعظم شہباز شریف صاحب قطر جان گے تے اوتھے ملاقاتاں ہون گیاں۔ آخر وچ وزیراعظم جیہڑا ہے اوہ فیر وطن واپس آن گے۔ ترکی جان دے حوالے نال وی خبراں نیں کہ اوہ ترکیہ وی جان گے۔ اس ساری صورتحال دے حوالے نال پاکستان سمیت ترکی تے مصر وی مسلسل کوششاں کر رہے نیں کہ جنگ بندی ختم ہون توں پہلے ہی مذاکرات دا سلسلہ جیہڑا ہے اوہ دوبارہ بحال ہو جاوے یا دوبارہ اک ہور ملاقات ہو جاوے۔ ایہہ سارا معاملہ چل رہیا ہے جناب، اور ایہہ سارا معاملہ کیہڑے پاسے جاندا ہویا نظر آ رہیا ہے؟ اک پاسے مذاکرات دے اک دوجے دور دی گل بات ہو رہی ہے اور اک پاسے ایہہ کہیا جا رہیا ہے کہ جیہڑا آبنائے ہرمز دی بندش ہے یا ناکہ بندی ہے، اوہنوں امریکہ پریشر ٹیکٹکس دے طور تے یوز کر رہیا ہے۔ سارے معاملے تے گل کراں گے۔ اک چھوٹا جیہا بریک لینا، بریک دے بعد ساڈے نال شازیہ انور چیمہ صاحبہ موجود ہون گے، ماہر بین الاقوامی امور نیں، اوہناں توں پچھاں گے ایہناں سارے معاملات تے۔ اک چھوٹا جیہا بریک، بریک دے بعد واپس آواں گے تے گل کراں گے۔